السلام علیکم جی، تہانوں ویلکم کردے آں، جی آیاں نوں آکھدے آں سلطان مٹھولیا ولاگز تے۔ Please like, share and subscribe SMV Sultan Matholia Vlogs. ساڈے پنڈ دا راجہ، راجہ اللہ رکھا، راجے نوں عرف عام دے وچ پنجابی ثقافت دے وچ نائی وی کہیا جاندا، گھر آیا۔ آ کے کہندا جی میں خط کرن آیا تے خط کرا لو۔ میں کہیا جی ٹھیک اے۔ فیر یاد آیا کہ ویڈیو بنا لئیے۔ کلچر تے ویسے ای پنجاب چوں ختم ہوندا جاندا، پنڈاں تھاواں چ کتے کتے رہ گیا۔ تے چلو ویڈیو بنا کے ایہنوں سیو کردے آں تے یوٹیوب تے، فیس بک تے شیئر کر کے باقی دنیا تک وی پہنچاؤندے آں۔ نال نال اک مقصد ایہہ ہور وی سی کہ اک ساڈے ایتھے اکھان محاورہ مشہور اے کہ بندہ ایں کہ نائی، اوس بارے وی گل کرنی سی۔ چلو اوہدے ریلیونٹ ہو گیا تے میں کہیا ایہہ وی گل کردے چلیے۔ ویکھو جی، ہن اج کل دے دور دے وچ کسے کولوں کوئی غلطی ہو جائے تے اوہنوں ڈانٹن لئی یا نیچا وکھاؤن لئی یا اوہنوں کسے طریقے نال ڈیگریڈ کرن لئی لفظ استعمال، ایہہ ورڈ استعمال کر دتے جاندے آ کہ توں بندہ ایں کہ نائی۔ حالانکہ ایہدی اصل کجھ ہور آ۔ ایہدا مقصد کسے نوں ڈیگریڈ کرنا نئیں، بلکہ اگر تسیں تاریخی حوالے نال ایہنوں ویکھو تے پتہ چلدا اے کہ ایہدا نائی، بندہ ایں کہ نائی، اس محاورے دے پچھے اک اچھی خبر لے کے جان آلا بندہ، خوشی دی خبر لے کے جان آلا بندہ۔ پرانے دور دے وچ جدوں موبائل فون یا کہ PTCL یا اس توں پہلے پاکستان پوسٹ دے ذریعے خط یا اگے پچھے جیہڑے خط جاندے سن، ایہہ نئیں سی ہے تے کتے سنیہا بھیجنا ہوندا سی تے اوس ٹائم نائی نوں بھیجیا جاندا سی۔ جدوں کوئی خوشی the time ہونا یا کوئی، اللہ معاف کرے، کوئی برا ٹائم ہونا، غمی دی خبر ہونی تے اوہ لے کے کسے بندے نے جانا، خاندان دے بندے نے جانا یا کسے جانن آلے نے جانا۔ دھیاں بھیناں دی شادی ہو جانی، اوہناں نے اپنے سوہریاں دے چلیاں جانا تے پیکیاں دے جدوں کوئی خوشی the time ہونا یا کوئی غمی the time ہونا تے اوہدے لئی دو طریقے ورتے جانے، بندہ بھیجنا یا نائی بھیجنا۔ اوہ بندے نے جا کے جدوں دروازہ کھڑکاؤنا یا آواز دینی دھی بھین دے بوہے تے جا کے، تے اگیوں پچھیا جانا جی کون آ؟ تے جدوں جواب ملنا نا کہ بندہ، ظاہر اے اوس ٹائم دے حالات ایہو جیہے سی، روٹین ایہہ سی کہ اوہناں آٹومیٹکلی سمجھ جانا کہ ایہہ کوئی چنگی خبر نئیں آئی۔ ایسے طریقے نال ای جدوں کسے نائی نے جا کے دھی بھین دے بوہے تے بوہا کھڑکاؤنا، آواز دینی، اگیوں پچھیا جانا کہ کون اے؟ تے جدوں جواب ملنا نا کہ جی میں تہاڈے پیکیاں دا نائی، تے دھی بھین نے خوشی دے نال دوہرے ہو جانا۔ اوہنوں اندر سدنا، چاہ پانی پچھنا، روٹی چنگی کھواؤنی تے پچھنا کہ ویرا کی خبر لے کے آیا؟ اوہنے کہنا جی میں تہاڈے کوئی شادی دا سنیہا لے کے آیا یا خوشی دی خبر لے کے آیا۔ اوہناں نے اوہنوں اوہدے کپڑے بنا کے دینے، نال مٹھا شٹھا دینا کہ چنگی خبر لے کے آیا۔ مطلب گل کرن دا ایہہ اے کہ نائی ہمیشہ چنگی خبر لے کے جان دی علامت سمجھیا جاندا سی، لیکن اسیں ہن ایہنوں بالکل ای الٹ کر دتا۔ چلو، ایہہ گل تے ہو گئی تاریخ دے حوالے نال۔ باقی ایہہ وا کہ پنجابی کلچر نوں پروموٹ کرو جنا ہو سکدا اے، جنا جنا تہاڈے کولوں حصہ پے سکدا اے، اپنا حصہ پاؤ۔ اسیں ایسے پنجاب دی مٹی چوں آں تے اسیں پنجابی کلچر نوں ای پروموٹ کرنا۔ اگر اسیں نئیں کراں گے تے گورے تے کرن توں رہے۔ اس لئی اپنے اپنے تھاں کوشش کرو، پنجابی کلچر نال جڑے رہو اور پنجابی کلچر نوں پروموٹ کرو۔ میں اپنے تائیں کوشش کراں گا، تسیں اپنے تائیں کوشش کرو۔ میری اس کوشش نوں مزید ودھاؤن لئی میرے یوٹیوب تے فیس بک پیج نوں لائک، فالو تے شیئر کرو۔ تہاڈا بہت بہت شکریہ۔